اللہ پاک فرماندے نے انَّالَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ أَلَّا تَخَافُوا وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنتُمْ تُوعَدُونَ نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَحِيمٍ۔ اللہ پاک فرماندے نے بے شک جنہاں لوگاں نے یہ کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے، ثم استقاموا، پھر اپنے اس بول تے پکے ہو گئے، پریشانیاں آئیاں، تکلیفاں آئیاں، لیکن اپنے اس بول تے وہ بندے پکے رہے۔ تتنزل علیہم الملائکہ، اللہ پاک دے فرشتے انہاں دی طرف نازل ہوندے نے۔ اللہ پاک فرماندے نے میرے فرشتے میرے بندیاں نو آ کے یہ گل کہندے نے، یہ خوشخبریاں دیندے نے، اللہ تخافوا ولا تحزنوا، کہ اے اللہ دے بندیو اپنے بول تے پکے رہنے والے ہو، کلمہ توحید و رسالت دا اقرار کر کے اپنے اللہ پاک دی وحدانیت نو منن والے ہو، اپنے اس بول تے اپنی اس گل بات تے پکے رہنے والے ہو، تانوں اس دنیا دے اندر بھی کسی قسم دا کوئی خوف نہیں ہونا چاہیے، اور کل قیامت دا دن ہوئے گا تسی کسی طرح بھی اتھے غمگین نہیں ہوو گے۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، اور اللہ پاک دے فرشتے اللہ پاک دے نیک بندیاں نو جنت دی بشارت دیندے نے اور کہندے نے اے او جنت ہے جیدا تہاڈے نال اللہ پاک نے وعدہ کیتا ہے، نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ، تے اسی دنیا دی زندگی دے اندر بھی تہاڈے ساتھی ساں، اور کل قیامت دا دن ہوئے گا اسی تہاڈے ساتھی ہوواں گے۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ، اور اللہ پاک دی اس جنت دے اندر ہر وہ چیز موجود ہوئے گی جس چیز دی تسی خواہش کرو گے، ہر چیز موجود ہوئے گی جس چیز نو تسی اپنے اللہ دے کولوں منگو گے۔ نزلا من غفور الرحیم، اللہ پاک کہنے گے اے اللہ مہربان دی مہمان نوازی اج قیامت والے دن اپنے نیک بندیاں واسطے۔ میرے بھائی میں دسنا اے چاہ رہے ہاں کہ کلمہ توحید و رسالت دا اقرار کر لینا، کلمہ پڑھ لینا، دین اسلام دے اندر شامل ہو جانا، یہ بہت ہی آسان کام ہے کہ ایک زبان ہلائے گا تو ایک کلمے نو 2-4 دفعہ ایک سانس دے اندر پڑھ سکتا ہے، لیکن یہ تقاضے پورے کرنے بڑے مشکل نے۔ اللہ پاک نے جڑیاں تینوں تے مینوں حدود و قیود دس دتیاں انہاں دے مطابق زندگی گزارنی بڑی مشکل ہے۔ ذرا دیکھنا کہ علیہ السلام نے جدوں اپنے دین اسلام دا پرچار کیتا، اپنی نبوت دا اعلان کیتا، تے اللہ دے نبی علیہ السلام نو کنیاں تکلیفاں آئیاں، کنیاں پریشانیاں آئیاں۔ آقا علیہ السلام دے جڑے امتی بن گئے، جڑے صحابی بن گئے، جڑے کلمہ پڑھ چکے سن، انہاں دے حالات ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ تینوں تے مینوں اے دین بڑی آسانی دے نال مل گیا، تو تے میں اسی کوئی قربانی بھی نہیں دیتی، تینوں تے مینوں اس دین اسلام اس کلمہ پڑھن دے نال کسے قسم دی کوئی پریشانی تے تکلیف بھی نہیں آئی۔ لیکن دیکھنا ذرا صحابہ کرام تے صحابیات نے اپنی زندگی دے اندر کنیاں تکلیفاں دیکھیاں، اور اس تو پہلے بھی جڑے پہلے دین آئے شریعتاں آئیاں انہاں دے اندر بھی اس دین نو منن والیاں دے جڑے کافر لوگ سن، نہ منن والے سن اس دین نو، انہاں نے کنیاں تکلیفاں اور کنیاں مصیبتاں تو انہاں لوگاں نو دوچار کیتا۔ حضرت آسیہ جڑیاں کہ فرعون دی بیوی سن، اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر یہ نقشہ بیان کیتا کہ اے فرعون جڑا وقت دا فرعون ہے مصر دے اندر اے دی بادشاہت ہے، اے فرعون دا نام ہے، اے خود تے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت نو، انہاں دی
دی نبوت دا انکاری ہے، لیکن انہاں دی بیوی انہاں دی زوجہ جڑی ہے وہ سیدنا موسیٰ علیہ السلام دی پیروکار انہاں دی امتی ہے کہ انہیں جدوں سیدنا موسیٰ علیہ السلام دی نبوت دا اقرار کیتا، اللہ پاک نے یہ نقشہ اپنی پاک کلام دے اندر بیان کیتا۔ اللہ پاک فرماندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ، اسی فرعون دی بیوی دا واقعہ اے مثال تانوں سنا رہے ہیں، اے تانوں اسی تذکرہ کر رہے ہیں، اے مثال ذرا توجہ دے نال سماعت فرمانا۔ اللہ پاک فرماندے نے اِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين۔ اے جڑا فرعون ہے اے جدوں طرح طرح دیاں تکلیفاں سیدہ آسیہ نو اے طرح طرح دیاں تکلیفاں دے اندر دو چار کردا ہے، انہاں دے ہتھاں دے اندر انہاں دے پیراں دے اندر اے کل تے میخاں ٹھوک دیندا سی اور ہر طریقے دے نال انہاں دے نال برا سلوک کردا سی کہ دین جڑا تسی قبول کیتا ہے، سیدنا موسیٰ علیہ السلام دی نبوت دا جڑا اقرار کیتا ہے انہوں چھوڑ دو، لیکن سیدہ آسیہ نے کننا استقلال دا مظاہرہ کیتا، کنی استقامت دا مظاہرہ کیتا، پریشانیاں تو تکلیفاں نو برداشت کر لیا، لیکن جڑا دین قبول کیتا ہے او دے تو منحرف نہیں ہوئیاں، اس دین تو انحراف نہیں کیتا، اس دین دا انکار نہیں کیتا۔ یہ ذلیل فرعون جڑا ہے تے جڑے ایدے منن والے ایدی فوج دے نے جدوں طرح طرح دیاں تکلیفاں دیندے نے تے سیدہ آسیہ نے اپنے اللہ دے نال اپنے اللہ دے نال کالاں ملائیاں تے کی فرماؤندیاں نے اِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ، اللہ پاک اپنے کول میرا جنت دے اندر گھر بنا دے تے اللہ پاک انہاں فرعونیاں دے کولوں تے انہاں ظالماں دے کولوں مینوں نجات عطا فرما۔ اے بی بی آسیہ آسمان وال دیکھ کے مسکراندیاں نے تے اے فرعون پوچھدا ہے کہ کس گل تو مسکرا رہی ہیں؟ اے فرماؤندیاں نے کہ تو اس چیز نو سمجھ ہی نہیں سکیا، تو اس چیز نو جان ہی نہیں سکیا، میرا اللہ پاک آسمان دے سارے پردے ہٹا کے مینوں جنت دے اندر میرا گھر میری کوٹھی مینوں دکھاندے نے جنوں دیکھ کے میں مسکراندی ہاں اور تیریاں انہاں تکلیفاں دی مینوں کوئی پریشانی نہیں ہوندی، تیریاں انہاں عزیزاں دا خیال جڑا ہے وہ میرے دل چوں نکل جاتا ہے، یعنی مینوں تیریاں تکلیفاں دی تکلیف نہیں ہوندی، جدوں اللہ پاک مینوں اپنا جنت دے اندر گھر دکھاؤندے نے مینوں تیریاں تکلیفاں دی لذت تے سرور ہوندا ہے۔ یعنی اے ہے استقامت کہ جنہاں نے وقت فرعوناں دے نال وقت دے جاہلاں دے نال منکراں دے نال جنہاں نے اس قسم دا رویہ اختیار کیتا کہ انہاں دیاں گلاں نوں نہیں منیا، اپنیاں گلاں اپنے دین تے قائم رہے، اپنے وقت دے نبی دی نبوت دا اقرار کیتا، پھر او دا انکار نہیں کیتا، پھر انہاں نوں طرح طرح دیاں تکلیفاں طرح طرح دیاں پریشانیاں آئیاں۔ ذرا دیکھنا ایک اور اللہ والا ہے، ادا نام حبیب نجار ہے، سورہ یاسین دے اندر اللہ پاک نے ادا تذکرہ کیتا کہ جدو دو نبی آئے اپنی قوم دے ول انہاں نبیاں نو جھٹلایا انہاں قوماں نے، اللہ پاک نے پھر ایک تیسرا بھیجیا، ایک تیسرا نبی اس قوم وال بھیجیا کہ اے لوگو اے قوم والے ہو، انہاں نبیاں دیاں شریعتاں نے انہاں نبیاں دے احکامات نو من لو، لیکن او کسے طریقے دے نال بھی نبیاں دیاں گلاں نو منن واسطے تیار نہیں ہوئے۔ اللہ پاک فرماؤندے نے پھر ایک اور بندہ اسی بھیجیا جڑا نبی نہیں حبیب نجار دا نام ہے تفاسیر دے اندر، اللہ پاک فرماندے نے وجاء من اقصى المدینۃ رجل یسعى قال یا قوم اتبعوا المرسلین، ایک شہر دے دوسرے نکر تو شہر دی پرلی نکر تو پرلے کونے تو ایک آدمی دوڑدا ہویا آیا جدوں ایک قوم والے نبیاں نو مار رہے سن، ایک پنڈ دے کونے تو شہر دے کونے تو یعنی بڑی دور تو دوڑدا دوڑدا آیا تے آگے لوگاں نو کہندا ہے اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون، اے میری قوم والے ہو انہاں دی تابعداری کر لو، اے میری قوم والے ہو اے کہڑے تہاڈے کولوں کوئی اجرت منگدے نے، اے کہڑے تہاڈے کولوں کوئی اجر منگدے نے، بلکہ تسی ہدایت نو قبول کر لو۔ وما لی لا
अअबुदुल्लज़ी फ़तरनी व इलैहि तुरजाऊन अअत्तख़िज़ु मिन दूनिही आलिहतन इन युरिदनिर्रहमानु बिज़ुर्रिन ला तुग़नि अन्नी शफ़ाअतुहुम शैअन वला युनक़िज़ून इन्नी इज़्ज़न लफ़ी ज़लालिम मुबीन इन्नी आमन्तु बिरब्बिकुम फस्माऊन। इन्हां ने वक़्त दे नबियां नूं छोड़िया, हबीब नज्जार नूं पकड़ लिया, इन्ना मारिया कि इन्हां दी जान ले लई, ये शहीद हो गए, इस दुनिया तो चले गए। ते अल्लाह पाक ने हबीब नज्जार नूं फिर तोहफा की दिता। अल्लाह पाक फरमांदे ने कि लदखुलिल जन्ना, असीं अपने बंदे नूं जन्नत दे अंदर दाखिल कर दिता। जदों हबीब नज्जार जन्नत दा दाखला मिल गया, अल्लाह पाक दी तरफों ये पैगाम मिल गया ते अफसोस दे नाल अपनी कौम नूं दिल दे अंदर की कहिंदे ने। अल्लाह पाक फरमांदे ने उन्हां ने ये कहा है काला या लैता कौमी यालमून, काश मेरी कौम वाले जान कि अल्लाह पाक ने मैनू सिले दे अंदर केड़ा तोहफा दिता है, यानी जेड़ा अल्लाह पाक ने मैनू मकाम दिता है, काश मेरी कौम वाले समझ सकन। यानी ये कौम वाले जेड़े नबियां दी मुखालफत कर रहे ने, नबियां नू मार रहे ने और इन्हां दे दीन नू, इन्हां दी शरीयत दा इनकार कर रहे ने और इन्हां दे दीन दे अंदर शामिल नहीं हुंदे, काश इन्हां नू पता चल जाए कि मेरे अल्लाह ने मैनू मकाम की दिता है, तो यकीनन ये लोग जेड़े ये मेरी कौम वाले भी ईमान ले आओ। यानी इस्तिकामत इख्तियार करना ये बहुत मुश्किल गल है, बहुत मुश्किल काम है। बाद दफ़ा बंदे नू बरादरी वालों किसी किस्म की कोई धमकी मिल जाती है कि अगर तू साड़ी बरादरी साढ़े दीन नू छोड़िया, साढ़े मसलक नू छोड़िया, असी तेरा बाईकाट करांगे, बल्कि असी तेनू जिंदा ही नहीं रहन देवांगे। कई ऐसे लोग ने कि जेड़े मुसलमान होंदे ने, उन्हां दे खानदान वाले उन्हां नू मारते ने, घरां चों कढ देंदे ने। मेरे भाई ये कलमा पढ़ लेना सौखा काम है, उस तो बाद फिर जेड़े इहदी हदूदो कयूद ने उन्हां दे मुताबिक जिंदगी गुजारना ये बड़ा ही मुश्किल काम है। देखना आका अलैहिस्सलातु वस्सलाम दा दौर है, सिर्फ मर्द हजरात ही नहीं, बीबियां ने भी बहुत ज़्यादा कुर्बानियाँ दीतियाँ दीन इस्लाम नू कबूल करने वास्ते। हज़रत सैयदा ज़ुनैरा रज़ी अल्लाह तआला अन्हा, ये उम्र रसीदा ने, काफ़ी बड़ी उम्र है, बुढ़ापे की हालत के अंदर ने। अबू जहल इन्हां दे आके और अबू जहल दे मनन वाले इन्हां नू आके जोर लाउंदे ने कि जेड़ा तुसी कलमा पढ़िया है इहदा इनकार कर दवो, नहीं तो असी तानू बहुत मुश्किल और तरह तरह दी तकलीफां दे अंदर दो चार करांगे। सईदा ज़ुनैरा रज़ी अल्लाह तआला अन्हा ने इनकार किया। अबू जहल ने इन्ना मारिया, उहदे हवारियां ने इन्ना मारिया कि आप दियां अखां ज़ाया हो गईयां, अखां दा नूर चला गया। तो फिर एक ही ये मलून अबू जहल की कहंदा है कि ऐ ज़ुनैरा रज़ी अल्लाह तआला अन्हा, देख ले साडे खुदावां ने लात मनात उज़्ज़ा हुबल ने तेरियां अखां ज़ाया कर दित्तियां, तेरियां अखां दा नूर ले लिया। सईदा ज़ुनैरा रज़ी अल्लाह तआला अन्हा जदों ये ताने सुनदियां ने, अपने अल्लाह पाक दे नाल काला मिलादियां ने कि अल्लाह पाक दे अपने खुदावां दा मैनू वास्ता पाउंदे ने कि साडियां खुदावां ने तेरियां अखां दा नूर ले लिया, तेरी बिनाई जिहड़ी है इन्हां ने तेरे कोलों खो के ते तैनू नबीनिया कर दिता है। अल्लाह पाक मैनू अखां अता कर दे, अल्लाह पाक इत्थे तेरी रबूबियत दा, अल्लाह पाक इत्थे तेरी शानो शौकत दा मुजाहरा होना चाहिए है। इन्हां ने अजे अपनी अखां ते ये दुआ वाले हथ फेरे ने, अल्लाह पाक ने नजरां अता कर दित्तियां। मेरे भाई ये है इस्तिकामत कि हर तरह दियां मुसीबतां नू बर्दाश्त कीता, हर तरह दियां तकलीफां नू बर्दाश्त कीता, इस दीन इस्लाम नू कबूल करके फिर एदे तो इनहिराफ नहीं कीता, एदा इनकार नहीं कीता। ज़रूरत इस बात की है कि जो बंदा एक दफ़ा कलमाए तौहीद और रिसालत का इकरार कर लवे, फिर एदियां हुदूदो कयूद हर लिहाज के नाल बंदा उन्होंने पूरियां करे, क्योंकि इस काम के अंदर, इस मुआमले के अंदर शुरू तो ही तकलीफां और परेशानियां
اس کلمے نو پڑھن والیاں دے مقدر بن گئیاں، انہاں نو طرح طرح دے نال ستایا گیا۔ میرے بھائی یہ کوئی نویں گل نہیں، یہ شروع تو ہی چلتا آ رہا ہے کہ جیڑا بندہ دین اسلام دے مطابق زندگی گزارن دی کوشش کرے گا پھر انہوں طرح طرح دیا تکلیفاں آن گیاں۔ آقا علیہ الصلوۃ والسلام دا ایک اور صحابی جڑا پورے دا پورا خاندان ہی انہاں خبیث ابو جہل ورگیاں دیاں شرارتاں دا شکار ہویا، حضرت یاسر رضی اللہ تعالی عنہ، انہاں دی بیوی سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا، اور انہاں دے دو بیٹے، ایک دا نام حضرت عبداللہ اور دوسرے دا نام حضرت عمار رضی اللہ تعالی عنہما۔ یہ چارے باپ بیٹا، والدہ اور اے بیٹے، اے ابو جہل دیاں شرارتاں دا ایدیاں تکلیفاں دے شکار ہوئے، اور اس ابو جہل نے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا نو دو اونٹاں دے نال بن کے ایک اونٹ نو مشرق دی طرف دوڑا دیتا، ایک نو مغرب دی طرف دوڑا کے، اور اس خبیث نے ایتھے ہی بس نہیں کیتی، آپ دی شرمگاہ دے اندر نیزہ مار کے آپ دے جسم نو دو ٹوٹے کر دیتا۔ میرے بھائی ایسیاں تکلیفاں، ایسیاں پریشانیاں، اور حضرت یاسر رضی اللہ تعالی عنہ اور انہاں دے بیٹے سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ نو ایک ستون دے نال بن کے شہید کر دیتا، لیکن انہاں نے اس دین نو نہیں چھوڑیا، استقامت دے پہلو نو انہاں نے برقرار رکھیا، کیونکہ اللہ پاک دے اس فرمان نو وہ اچھے طریقے نال سمجھ چکے سن کہ اللہ پاک نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ بے شک جنہاں لوگاں نے پڑھ لیا کہ ساڈا رب اللہ ہے، ثم استقاموا پھر اپنے اس بولتے پکے ہو گئے، استقامت اختیار کر لئی، فلا خوف علیہم ولا هم یحزنون، انہاں لوگاں نو اس دنیا دے اندر نہ کوئی خوف ہوئے گا اور نہ کل قیامت دا دن ہوئے گا وہ بندے غمگین ہون گے، یعنی کل قیامت والے دن بھی پرسکون ہون گے، اس دنیا دے اندر بھی پرسکون رہن گے، کسی قسم دا انہاں نو خوف نہیں ہوئے گا۔ صحابہ کرام نے اور صحابیات رضوان اللہ علیہم اجمعین انہوں نے ہر طرح دی تکلیف نو برداشت کیتا۔ ذرا توجہ نال سماعت فرمانا، سیدنا سعد رضی اللہ تعالی عنہ انہاں دی اور انہاں دی والدہ دی محبت پورے مکے دے اندر، پورے مدینے دے اندر مشہور سیگی کہ انہاں تے اے وال جڑا اے ماں بیٹا ہے، انہاں دی بہت زیادہ گہری محبت ہے، حالانکہ والدہ دی اپنے اولاد دے نال تے محبت ہویا ہی کرتی ہے، لیکن انہاں دی محبت دے چرچے سن پورے علاقے دے اندر۔ سیدنا سعد رضی اللہ تعالی عنہ نے جو اسلام قبول کیتا، پھر دیکھنا اپنے اسلام قبول کرن تے کنے پکے ہو گئے کہ ماں نے کیا، اے بیٹا اگر تو اس کلمے دا انکار نہیں کرے گا میں دھوپ دے اندر بیٹھ جاواں گی، تو کلمے دا اقرار نہیں چھوڑے گا، اس کلمے نو نہیں چھوڑے گا، میں کھاواں گی نہ کچھ نہ پیواں گی کچھ، یعنی اس طرح ہی بھکھی پیاسی دھوپ تے بیٹھی اپنی میں جان دے دواں گی، نہیں تے اس کلمے نو چھڑ دے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ اے اماں جان اگر 100 دفعہ بھی تو زندہ ہوویں تو پھر مرے پھر زندہ ہوویں، اسی طرح ہی تو بھوک ہڑتال کر کے دھوپ تے بہ کے تو مر جاویں، لیکن پھر بھی میں اس کلمے نو نہیں چھوڑاں گا۔ یعنی یہ ہے استقامت صحابہ کرام دی کہ انہاں دے رستے دے اندر جس قسم دی مرضی کوئی گل بات آئی، جس قسم دا بھی انہاں دے سامنے معاہدہ آیا، وہ اپنے کلمے تو منحرف نہیں ہوئے، انہاں نے اپنے کلمے تو انکار نہیں کیتا۔ اس تو علاوہ بھی بے شمار صحابہ کرام نے کہ جنہاں نو طرح طرح دیا تکلیفاں پیش آئیاں اس کلمے نو پڑھن تو بعد، لیکن انہاں نے استقامت دا رستہ اختیار کیتا، اپنے اس بول تے اپنے اس کلمے تے وہ پکے رہے۔ دیکھنا سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ہے، سیدنا حبیب رضی اللہ تعالی عنہ انہاں نو مسیلمہ کذاب دے منن والیاں نے، مسیلمہ کذاب دے حواریاں نے پکڑ لیا۔ اے مسیلمہ کذاب نے جھوٹا نبوت دا دعویٰ کیتا سی، جو انہاں نو پکڑ کے مسیلمہ کذاب دے کول لے آندا گیا تو مسیلمہ کذاب پوچھدا ہے کہ کیا تسی مینوں نبی مندے ہو؟
سیدنا حبیب رضی اللہ تعالیٰ عنہ نے وہی نبوت دا انکار کیتا تے کہندے نے میں آقا علیہ الصلوۃ والسلام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک دا سچا تے آخری نبی تسلیم کر چکے ہاں، لہٰذا تو جھوٹا ہے، تیری نبوت دا میں اقرار نہیں کراں گا۔ اے مسلمہ کذاب کہندا ہے کہ دیکھ لو سوچ لو بڑیاں تکلیفاں دیاں گا، بڑیاں مصیبتاں دے اندر دو چار کر دیاں گا، لیکن انہاں نے مسلمہ کذاب نو ہر دفعہ یہ جواب دیتا کہ جننے مرضی دکھ تے تکلیفاں دے لے لیکن میں کلمہ توحید و رسالت دا انکار نہیں کراں گا۔ مسلمہ کذاب نے اپنے فوجیاں نو، اپنے منن والیاں نو، اپنے حواریاں نو حکم دیتا کہ انہاں دے سجے ہاتھ دی ایک انگلی کٹ دیتی جائے، پھر دوبارہ پوچھدا ہے کہ کیا میری نبوت دا اقرار کر دے ہو کہ نہیں کر دے؟ سیدنا حبیب رضی اللہ تعالی عنہ نے دوبارہ دی نبوت دا انکار کیتا، آقا علیہ الصلوۃ والسلام دی رسالت دا اقرار کیتا، انہیں دوسری انگلی کٹ دیتی۔ قصہ مختصر، دوواں ہتھاں دیاں انگلیاں اور دوواں پیراں دیاں انگلیاں ایک ایک کر کے کٹی جا رہا ہے۔ ذرا میرے بھائی توجہ دے نال سماعت فرمانا، ذرا تصورات دی دنیا دے اندر آنا کہ اگر بندے دا ہاتھ پورے دا پورا ایک ہی دفعہ کٹ جائے انہوں ایک دفعہ تکلیف ہوئے گی، لیکن ہر دفعہ پوچھدا ہے جواب انکار دی صورت دے اندر ملدا ہے تے ایک انگلی کٹ دیندا ہے، یہ کنی تکلیف دیندا ہے۔ اس تو بعد سیدنا حبیب رضی اللہ تعالی عنہ نو مروا دیندا ہے، انہاں نو شہید کر دیندا ہے کہ اے تے آقا علیہ الصلوۃ والسلام دی نبوت دا انکار نہیں کرن والا، اے میری نبوت دا انکار کرن والا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا اے سچا محب اور سچا انہاں دا اے پیروکار ہے، لہٰذا انہاں نو شہید کروا دیتا، لیکن انہاں نے اس نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا، لیکن استقامت دا پہلو، استقامت دا دامن جڑا ہے وہ نہیں چھوڑیا۔ میرے بھائی اس طرح دے بے شمار واقعات تاریخ دے اندر موجود نے کہ طرح طرح دے نال صحابہ کرام نو تکالیف دتیاں گئیاں، مصیبتاں دتیاں گئیاں، تکلیفاں دے اندر دو چار کیتا گیا، لیکن انہاں نے استقامت دا پہلو اختیار کیتا، استقامت دا دامن نہیں چھوڑیا۔ جڑا کلمہ توحید و رسالت دا انہاں نے اقرار کیتا وہ دے مطابق پھر زندگی گزاری، اور کسی بھی میدان دے اندر کسی بھی لحاظ دے نال اس پھر استقامت نو نہیں چھوڑیا۔ ایک دفعہ کہہ دیتا کہ میرا رب اللہ ہے، پھر اللہ پاک نے جڑے بھی اس بندے دے اوپر جڑیاں بھی حدود و قیود اللہ پاک نے نافذ کیتیاں، جڑے بھی اللہ پاک نے احکامات آرڈر اس بندے دے اوپر لگائے، اس بندے نے، اس مومن نے انہاں نو پوریاں کیتا استقامت دا۔ اگر یہ پہلو اختیار کرے گا اللہ پاک فرماندے نے پھر نہ اس دنیا دے اندر اس بندے نے کوئی خوف ہوئے گا اور نہ کل قیامت دا دن ہوئے گا، یہ غمگین ہون گے۔ ہر طرح دی جنت دے اندر انہاں نو خوشخبریاں دتیاں جان گیاں، ہر طرح دے نال انہاں دی مہمان نوازی ہوئے گی۔ اور آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ اس جنگ دے دوران رومیاں نے گرفتار کر لیا، شاہ روم دے کول پکڑ کے لے کے آئے، اے شاہ روم اپنے تخت تے بیٹھا ہے، اے دے نال اے دی بیٹی بڑی خوبصورت بیٹھی ہوئی ہے، ایک ہی اے دی بیٹی ہے۔ انہیں سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ دے نال سودے بازی کرنی چاہیے۔ ذرا توجہ دے نال سماعت فرمانا، اگر ساڈے ورگا کوئی مسلمان ہوندا نام نہاد کمزور مسلمان تو یقیناً اودیاں شرطاں تے او غور کردا، لیکن اے آقا علیہ الصلوۃ والسلام دے منن والے، آقا علیہ الصلوۃ والسلام نو دلوں تسلیم کرن والے آپ دے صحابہ کرام نے ہر طرح دی پیشکش نو ٹھکرا دیتا۔ اے شاہ روم سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ نو کہندا ہے کہ اے عبداللہ میری ادھی سلطنت بھی لے لو، میری ادھی بادشاہت بھی لے لو، اور میری بیٹی ہے اے دے نال میں تہاڈی شادی کر دینا۔ سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالی عنہ کہندے نے اے اللہ دا منکرام، اے آقا علیہ الصلوۃ والسلام دی نبوت نو نہ منن والے کسے لحاظ دے نال بھی میں تیری کسے بھی پیشکش نو قبول نہیں کراں گا۔ اگر تیریاں 100 بیٹیاں ہون تو میں پھر بھی اس گل نو نہیں مننا گا۔ اگر تو مینوں پوری بادشاہت دے دویں میں پھر بھی کلمہ توحید و رسالت دا اقرار نہیں چھوڑاں گا۔ یعنی اتنا پختہ اور مصمم ارادہ وہ دے سامنے جدوں پیش کیتا
بندہ نا انہوں غصہ آ گیا کہ میں اینی بڑی آفر کیتی ہے لیکن دین دے اندر اینا پکا استقامت دا پہلو اینا مضبوطی دے نال پکڑیا ہویا کہ انہیں انکار کر دیتا اس نبی دے صحابی نے رضی اللہ تعالی عنہ، تو انہیں انہاں نو گرفتار کروا دیتا، قید دے اندر ڈال دیتا۔ اس تو بعد پھر انہیں پھر بھی انکار جدوں سنیا کہ اے تے کلمے نو چھوڑن والے ہی نہیں، پھر انہیں کڑائے دے اندر ایک تیل نو گرم کیتا اور ایک اور مسلمان نو دے اندر سٹ دیتا اور کہنے لگا کہ تہاڈا بھی یہی حال کرا گا۔ چونکہ فوج دے کمانڈر سن، انہاں دی اطاعت پوری اس فوج دی اطاعت تسلیم کیتی جانی سی، لیکن انہاں نے انکار کر دیتا۔ پھر انہیں کیا سولی چڑھایا جائے گا سب دے سامنے، آپ نے پھر انکار کیتا۔ پھر جدو سمجھ لگ گئی کہ یہ تو بندہ اپنے توحید و رسالت دے بول دے اندر بڑا پکا تے مضبوط ہے، ایک پھر شرط رکھی کہ تو میرا بوسہ لے میرے متھے دا، پھر میں تینوں بھی چھوڑ دیاں گا اور تیرے انہاں فوجیاں نو بھی۔ سیدنا عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو دیکھیا کہ اگے تو گل صرف اپنی جان دی سی، ہن باقی مسلمانوں دی جان نو بھی بچاؤنا ہے، وہ دا بوسہ لیا، دلوں تسلیم نہیں انہوں کیتا، صرف اپنے ساتھیاں دی جان بچاؤن واسطے، اور واپس سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول جدو اپنے فوجیوں واپس لے کے آئے، سارا واقعہ سارا ماجرا سنایا، تو دیکھنا وقت دے خلیفہ نے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہیں خوشی دے اندر آئے کہ تو بوسہ ہوتا لیا لیکن ایک مجبوری دی صورت دے اندر، لیکن اپنے فوجیاں تو بچا کے لے آئے۔ سیدنا عمر بن خطاب نے حضرت عبداللہ بن حذیفہ دا بوسہ لیا، انہوں نے متھے نو چومیا کہ تسی بہت بہادری دا مظاہرہ کیتا، اس بادشاہ دیاں بڑیاں تو بڑیاں پیشکش تے آفراں نو ٹھکرا دیتا، اپنے دین نو بچا لیا، اپنی فوج نو واپس لے کے آ گئے۔ میرے بھائی یہ ہے استقامت، جدو بندہ کلمہ پڑھ لوے پھر طرح طرح دیاں تکلیفاں طرح طرح دیاں پریشانیاں تو انہوں دو چار ہونا پائے گا۔ تو میرے بھائی جیڑا بندہ ڈگمگا گیا انہاں پریشانیاں نو دیکھ کے، جیڑا بندہ پریشان ہو گیا بہادری دا دامن چھوڑ گیا، میرے بھائی وہ ناکام ہو جائے گا۔ دیکھنا سیدنا بلال رضی اللہ تعالی عنہ انہاں دے واقعات تسی سندے رہندے ہو کہ انہاں دا جڑا آقا سی، ان دا مالک امیہ بن خلف، یہ بہت بڑا ظالم سی، اور انہیں آقا علیہ السلام دا کلمہ نہیں پڑھیا، جنگ احد دے اندر انہوں مار دیتا گیا، قتل کر دیتا گیا۔ انہیں سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ ہوتے طرح طرح دیا تکلیفاں، طرح طرح دیا مصیبتاں، طرح طرح دے دکھ انہوں نے دیتے، انہوں دے پیراں دے اندر بیڑیاں پا کے رسیاں چھوٹے چھوٹے بچیاں نو پکڑا دیندہ، وہ زمین تے کسیٹتے پھرتے انہوں نے، پتھریلا علاقہ پتھراں تے چٹیل میدان جڑے نے پتھریلے علاقے جڑے سن انہوں دے اوپر کسیٹتے نے، انہوں دے جسم تو گوشت بھی اتر جاندہ ہے، پھر انہوں دے اوپر بلدے انگارے رکھدا ہے، بڑے پارے پارے پتھر انہوں دے اوپر رکھدا ہے، یعنی ہر طرح دیاں تکلیفاں پریشانیاں دیتیاں، لیکن سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دی زبان جو اللہ احد کہ اللہ ایک ہی ہے، دو خدا نہیں ہو سکتے، منات لات عزا حبل اے خدا نہیں جنہوں اے ابو جہل ورگے اپنا خدا سمجھ دے سن، اے اللہ احد دے آوازیں بلند کر دے پھر دینے کہ اللہ ایک ہی ہے۔ حالانکہ آقا علیہ السلام نے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی زبانی ایک کہلوایا کہ جا کے بلال نو کہو کہ اللہ احد آہستہ کہہ لیا کرے، منہ دے اندر کہہ لیا کرے۔ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نے کیا کہ اے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جب میں اللہ احد کہندا وا میرا ایمان اتنا مضبوط ہوندا ہے کہ یہ جڑیاں بھی میرے نال شرارتاں جڑیاں بھی مینوں یہ تکلیفاں دیندے نے، مینوں پھر انہاں تکلیفاں دی تکلیف نہیں ہوندی بلکہ اللہ دی قسمیں اللہ پاک منو لذت سرور عطا کر دے۔ اور پھر سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ایک غلام دے بدلے اور 2 کلو سونا جڑا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ نے پیش کیتا، اے دے عوض حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو آزاد کروا لے۔ اس تو بعد جدو مکہ فتح ہو گیا، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور ہے، انہوں نے ایک اور صحابی سیدنا خباب رضی اللہ تعالی عنہ نو پوچھ دے ایک دفعہ کہ اے خباب مکے والیاں نے جب تسی مکے دے اندر سو اس دین اسلام تو تن ہٹاؤن واسطے جنہیں تکلیفاں پریشانیاں تو دوچار کیتا انہاں دا ذرا تذکرہ دے کرو، او حال دے بیان کرو۔ سیدنا خباب رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ اے امیر المومنین او احوال او حالات
کیا تسی زبانی سننا چاہتے ہو یا اپنی اکھاں نال دیکھنا چاہتے ہو؟ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہوئے کہ اکھاں دے نال میں کیویں دیکھ سکدا؟ آپ نے فرمایا اے امیر المومنین، اپنا قمیض اوپر کیتا اپنے جسم تو اور دیکھیا کہ جسم دے اندر کافی گہرے نشان نے، اور پھر فرماؤندے نے کہ اے امیر المومنین، یہ کافر جڑے مکے والے سن یہ اس طرح عزیتاں دیندے سن کہ بلدے انگارے کوئلے ساڈے جسماں تے رکھ دیندے، ساڈے ہاتھ اور پیر بننے ہوندے، اسی حرکت بھی نہیں سی کر سکدے، ساڈے جسم دی چربی گل جاندی، اس چربی دے گلن دے نال او اگ دے انگارے بجھ جاندے۔ یہ انہاں چیزاں دے نشانات نے جڑے مکے والیاں نے صحابہ کرام تے ظلم و ستم ڈھائے، لیکن انہاں نے استقامت دا پہلو اپنے دل چوں ایک لمحے واسطے بھی اپنے نالوں جدا نہیں کیتا، بلکہ استقامت دے پہلو تے وہ برقرار رہے، کلمہ توحید و رسالت دے ہر لحاظ دے نال انہوں نے دفاع کیتا اور اپنے کلمے نو بچایا، اپنے اس کلمے دے اقرار دے اندر، اپنے کلمے دے اس بول دے اندر وہ پکے رہے۔ تدے اللہ پاک نے فرمایا کہ تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون، کہ جیڑا بندہ یہ کہہ دے کہ میرا رب اللہ ہے، پھر وہ ہر مصیبت دے سامنے، ہر پریشانی دے سامنے وہ ڈٹ جائے، استقامت اختیار کر لے، تو پھر ساڈے فرشتے جنت دی خوشخبریاں لے کے اور اس چیز دی خوشخبری لے کے انہاں دی طرف نازل ہوندے نے کہ نہ اس دنیا دے اندر کوئی خوف کرنا ہے، نہ کل قیامت والے دن تانوں کوئی خوف ہوئے گا، بلکہ اللہ پاک دی مہمانی دے اندر ہوو گے۔ میرے بھائی اسی بھی کوشش کریے ہر معاملے دے اندر، ہر میدان دے اندر اسی استقامت دے پہلو نو مضبوطی دے نال پکڑ لئیے۔ کوئی بھی ایسا کم، کوئی بھی ایسی گل ساڈے ایمان دے اندر کسے قسم دی بھی کوئی کمی نہ پیدا کر سکے۔ اللہ پاک دے کولوں دعا ہے کہ اللہ پاک ہر لحاظ دے نال سانو اپنے دین دی، اپنے اسلام دی، اپنے اس کلمے دے بول دی حفاظت کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔